ایک باپ کا ہے ایک بیٹی کا ہے۔ باپ وہ کہ جس کو باغی کہلا کر قتل کر دیا، شہید کر دیا، اور بیٹی وہ جو باپ کی عزادار تھی، جس کی عمر کم تھی، دکھ زیادہ تھے۔ اور میں مومنین سے یہ گزارش کروں گا ان دونوں جنازوں میں ضرور شرکت فرمائیے گا، ضرور شرکت کیجیے گا ان جنازوں میں۔ صلوات پڑھے محمد و آل محمد۔ اب میں ملتمس ہوں جناب مختصر وقت کے لیے ذاکر اہل بیت ساجد قلندری صاحب سے کہ وہ فضائل موسیقی محمد و آل محمد بیان فرمائیں۔ بر محمد و آل محمد صلوات۔ التماس دعا برائے حضرت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجات ابن الحسن صلواتک علیہ و علی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ الزکاة و تمتعہ فیہا طویلا۔ یا رب الحسین اکشف صدر الحسین بحق ظہور امام زمانہ۔ یا رب الحسین اکشف صدر الحسین بحق ظہور امام زمانہ۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ یا مولتی یا فاطمۃ وغیسین فسیکفکم اللہ وہو السمیع العلیم، فسیکفکم اللہ وہو السمیع العلیم۔ اللہم صلی علی محمد و آل محمد بآواز بلند صلوات۔ مجمع کافی ہے جی میں خالق دے نا بلند دے بلند آواز دے نال نعرہ تکبیر۔ انج نہیں میرے مولا دا نام بلند دے بلند آواز دے نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری علیہ السلام، نعرہ حیدری حسینیت مل کے حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمنات لعنت بے شمار، اہل بیت دشمنات لعنت بے شمار۔ بآواز بلند صلوات پڑھو۔ اگر ناراض نہ ہو میرے بھائی میرے چھوٹے عزیز، اگر ناراض نہ ہو تو تھوڑا تھوڑا آگے آ جاؤ، پاک مجلس کا ماحول بن جائے۔ آ جاؤ بسم اللہ، ناراض نہیں ہونا۔ مولا دے عزادار ہو ماتمیو بانیان دی صف ماتم وچھائی منظور تے مقبول فرما۔ جتنے عزادار ماتمی اس مقدس مقام تے ٹورین مولا انہاں دے جو دل وچ مقصد پورے فرما۔ بآواز بلند صلوات پڑھو۔ مجمع کافی ہے صلوات لیے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ ملنگان مزاج، ارباب دانش، صاحبان علم، بڑے پڑھے لکھے حضرات بیٹھے ہو، آج دی مجلس کی ابتدا میں ایک ربائی تو شروع کرنا چاہ رہا ہوں۔ سارے نہ پروگرام ہے نا۔ جو سر کٹا کے بھی جیتے بازی ہے ایسا غازی حسین میرا۔ مولا رنگ لاوے، مولا رنگ لاوے، بڑا سونا پہ سن دے ہو۔ جو سر کٹا کے بھی جیتے بازی
ہے ایسا غازی حسین میرا وطنا، جو سر کٹا کے بھی جیتے بازی، ہے ایسا غازی حسین میرا، نماز جس کی نماز پڑھتی ہے وہ نمازی حسین میرا۔ آہا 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 رل کے حیدری آئی، جو سر کٹا کے بھی جیتے بازی، ہے ایسا غازی حسین میرا، نماز جس کی نماز پڑھتی ہے وہ نمازی حسین میرا۔ تو دیکھ کے لاکھوں بیکار سجدے، ہے دعویٰ کرتا خدا ہے میرا، تیرا خدا بھی ہے اس پہ راضی ہو جس پہ راضی حسین میرا۔ واہ واہ واہ، ہاتھ بلند کر کے حیدری، ایسے بھی بڑا نعرہ حیدری۔ اے آلی آلی بڑا سنو پہ سنو دیو، مولا رنگ لاوے بابا سے بلند سلوات پڑھو۔ مجمع کافی ہے سلوات لیے بابا سے بلند سلوات پڑھو۔ اللہم مولا علی کے پیار کی دنیا لطیف ہے۔ توجہ بھائی، ماتمی بیٹھے ہو، مولا رنگ لاوے، مولا علی کے پیار کی دنیا لطیف ہے، اور منکر علی دا عقیدہ ضعیف ہے۔ اور منکر علی دا عقیدہ ضعیف ہے، جو شاہ کا نعرہ سن کر ہنس کر جواب دے، سمجھو کہ اس جوان کی اماں شریف ہے۔ رل کے حیدری آلی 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 رل کے مولا رنگ لاوے حیدری آلی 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 مولا علی کے پیار کی، علی کے پیار سے ہر ایک مصیبت ٹلتی ہے۔ توجہ چاہنا، علی کے پیار سے جنت ضرور ملتی ہے، علی کے پیار سے جنت ضرور ملتی ہے، وہ علی کے بغض سے کچھ اور ملے نہ ملے مگر یہ شرط ہے لعنت ضرور ملتی ہے۔ ہاتھ بلند کر کے حیدری آلی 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 اے آلی آلی بابا سے بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، مل کے صلوات پڑھو۔ ایک شعر قصیدے دا فرمائش ہوئیے، پریشان تو نہیں ہو گیا نا؟ باواز بلند صلوات پڑھو۔ ملکہ حبش نام میمونہ اللہ اکبر، یا رسول اللہ، اے آئلی بے شمار، اللہم صلی اللہ۔ ملکہ حبش، آواز آ رہی نا میری؟ ملکہ حبش نام میمونہ دروازہ سعادت یہ بن گئی ہے فضا۔ تھوڑا تھوڑا بولے سو، اتنی شان و شوکت و عظمت دی مالک بنی ہے کہ حسنین شریفین اممہ سڑے دے۔ تھوڑا تھوڑا ماتمی نال گالے، تھوڑا تھوڑا بولے سو تو پاک بی بی رنگ لا دے سی۔ باواز بلند صلوات پڑھو۔ برتن دھون دیئے، فرشتے آدن فضا تم برتن دھونی ہے تین تکلیف ہوں دیئے، تو بہاری دینی ہے تین تکلیف ہوں دیئے، تم برتن دھونی ہے تین تکلیف ہوں دیئے۔ بی بی مسکرا کیا دیئے، جدہ میں برتن دھونی ہے نا، میں بیٹھ کے لوہے مفعول دا مطالعہ کرنی ہے۔ بی بی جڑا جواب دیتا ہے، میں ایک شعر قصیدے دے رنگ کے سنانا چاہنا، اور ہاتھ بلند کر کے حیدری آئے۔ بی بی آدھیے، ہو بے شک سیدہ، بے شک سیدہ، بے شک سیدہ دیدائیے
پر اللہ توڑی اوسط رسائی تاری بھول گئی حباش دشائی ہاتھ بلند کر کے حیدری آئی بے شک سیدان دی دائیے پر اللہ توڑی اس دی رسائیے توجہ چاہنا شیر سنا رہے ہیں حلالیاں موالیاں دے ٹھر جامن بے شک سیدان دی دائیے پر اللہ توڑی اس دی رسائیے تائیں بھول گئی حبا شدی شائی ہونا ربار حیدری یا علی توجہ جانا بی بی مسکرا کیا دیئے او گھاری باقا حکم چلیں دیا میں تا جنت چکھائیں مگوانیا یار دوڑے سنن دی کیا رل کے حیدری غریب کے حکم چلیں دیا مت جنت چکھائے مگوانیا مت جنت چکھائے مگوانیا میری قسمت اینیا رنگ لائی ہے میری شان قرآن چی آئی ہے ہاتھ بلا کر کے حیدری مولا رنگ لاوے بڑا سونا پہ سن دے ہو عزادار ماتمی دی زندگی ہوئے شیر سنا رہے ہیں حلالیاں موالیاں دے ٹھر جمن کوئی ولاد نہیں شیر سنا رہے ہیں پریشان تو نہیں ہو گئے نا او گھر باکے شام سویرے دے دیا حسنین دے چہرے دے دیا حسنین دے چہرے یا عزت تشان کمائی زہرا جئی بہن بنائی ہاتھ بلا کر کے حیدری علی بابا سے بلند صلوات پڑھو بس اتنے کافی جڑے گھروس نہیں گھتے آئیو کہ وانی کے زارا دین تو سدے ہوئے اک جانے تے شام میں تھکی ہوئی مسافر ہمیں بھی جانے او سین جانے بھائی جان جڑی سکے بیرا دی لاش تو بین گزری ہے جی میں لگ دائی کوئی ناس تے رو رو کیا دیا حسین ویر او میرا جنت نواب حسین او میرا نانے دی موت سوار وانا اللہ حسین بہن پہ ویندی شام اُدھا وقسا جدہ شام دی ٹیٹی چوا والا سی حسین تیرے اُجڑن دے بڑے ارمان صدقہ میں نو کرا لگ پھر یکا میں نو کرا زندگی ہوئی حسین ویر دو درد بہن نو کبر دیا کندن تینے بھرنے کپے گل دے وچ آواز آئی او میری پردے سن بہن او میری شام جاوانا لی سین او میری عالمہ غیر محرمہ بی بی بہن حسین نسا کیڑے کیڑے درد ممبر گواہ نے عالمہ غیر محرمہ بی بی روندی روندی زمین تے بہ گئی ہے تے رو رو کیا دیا حسین ویر او میرا نانے دی مہر نے سوار مانا اللہ او میرا کہن کو جناب کھنا اللہ حسین تیری بے کفن لاش دھوپ تے رول بننا میرا کہہ دو کہ شام ڈر بننا صدقہ میں نو کرا زندگی ہوئی بڑی منصور مجلس سے بھائی جان شام دے امن نبھا کے ہی میں آکھاں بھائی جان نہیں شام فتح کر کے ولی علی دی کتھا آگے کھڑ گئی ہے
اکبر دی جگیر دے بننے تے آ کے کھا میں نوکراں زندگی ہوئی میں نوکراں لکبری آکاں اکبر دی جگیر دے بننے تے آ کے کھڑ گئی ہے کیا ڈٹھا ہے جابر پارا وعدہ دین دے جابر پارا وعدہ دین دے بی بی دی آواز آندی ہے سجاد جی پھپھی اماں یہ کیڑا شہر ہے یہ کھیندی نگری ہے باقر دے بابے دی آواز آندی ہے پھپھی اماں علی اکبر دی جگیر صدقہ میں نو کراں لکبری آقا میں نو کراں لکبری آقا زندگی ہوئی جابر پارا وعدہ دیندہ ڈٹھے سوں ترائے محمل چھوڑ پردہ دار جو تیرا بیبیاں ڈٹھے سوں کہہ دیئے مہاری پانی نہیں خون وعدہ روندہ ہے ایک گیا دا لٹے ہوئے پور دا ملا معلوم ہے اگر تیرے پردہ دار ٹورن دے ہے لگن اتھو ٹور کے لگوان اگر ٹورن دے ہے لگ نہیں تے 12 میل دا واللہ مار جابر اے ڈسا اس نگری دا بادشاہ کون ہے اس نگری دے 2 بادشاہ وڈے دے نا حسین او کہیں خوش نہیں آگا جیڑا چھوٹا سردار ہے نا ابو الفضل العباس او جلالی علیہ دا حکم ہے اتو سوار ہو کے نہیں گزر سکتا اگر تیرے پردہ دار ٹورن دے ہے لگن اتو ٹور کے لگوان اگر ٹورن دے ہے لگ نہیں تے 12 میل دا واللہ مار ممبر گوائی نے جے میں نے جابر آکھے نا 12 میل دا واللہ مار اکھی نہیں کہ سامن دے بدلن رندے باکر دا بابا تے رو کیا دا جابر اگر نراز نہ ہوئے ایک فیری والا ناچا کہیں دے حکم پھچر دیں جابر دی آواز دیا بسم اللہ الرحمن الرحیم میرے سردار عباس دا حکم ہے ممبر گوائی نے عزادار بیٹھے ہو قدیمی مومن بیٹھے ہو باقر دے بابے نے 9 دفعہ پوچھا ہے جابر نے 9 دفعہ دسا ہے سردار عباس دا حکم ہے میں نو کراں زندگی ہوئی میں نو کراں یہ کچھ دیر لگ دی شریف پڑے گا میں نو کراں 9 دفعہ دسا ہے سردار عباس دا حکم ہے بھائی جان مضمون چھوڑ دیتا ہے جی میں جو موری معاملے بیٹھی آنا حقل مار گیا دے سجاد او میرا مہاری بچڑا اے دسا ٹرنا میں ہے رد تو پیارا میں صدقہ میں نو کرا ٹرنا میں ہے رات تو پیارا میں بھائی جانی یہ گلنا پیون دیا کہ پچھلے ماہ ملچ 2 بچیاں لائے پیان حقل مار کیا دین پھوپی اماں اور کوئی پیدل ٹورے نہ ٹورے اسا پیدل ٹور کے ویسے ساڑھے ماں میں عباس دا حکم ہے صدقہ ایک منزل ودا بھائی بہن دے قریب آ گیا ممبر کا میں نو کرا زندگی ہوئی میں نو کرا لکبری آکھا میں نو کرا زندگی ہوئی 2 بچیاں لہ پئین رو کیا دین اور کوئی پیدل ٹورے نہ ٹورے اسا پیدل ٹور کے ویسوں ساڑھے ماں میں عباس دا حکم ہے ممبر گوائی نے جابر نو بہول پائے گئے جابر بھج دویا دوڑ دویا کی تھایا سردار عباس دی مزار کے متھا مارا ہے جیڑا وین کیتا ہے میں وین سناونا چاہنا جابر آدھا ایک کافلہ آیا شام وچوں صدقہ میں نو کرا جابر آدھا ایک کافلہ آیا ہائے شام وچوں کہیں مولک دکھائے گزارے ان کھلے ہوئے وال بس تورا دے ایک روندہ لاتا بیمار میں نو کرا لکبری اکھا میں نو کرا رو کے آدھا ایک کافلہ آیا او شام وچا کہیں مولک دکھائے گزارے ہن کھلے ہوئے وال بس تورا دے ایک روندہ راتا بیمار جابر رو کے آدھا ایک ام المصائب ہائے بی بی ہے جیڑی کافل دی
سالارے او پور دے چھوٹے ہائے بالا دن سادہ غازی رشدہ دار بھائی جان نیاز مولا انہیں سارا قابلہ گر کے چاچے دی مدار دے آیا ہے رو رو کے آدھا بیٹا چاچا اکبار میں ڈوڑے میں سجادہ صدقہ میں نوکر ایک منزل بدا بھائیار ممبر گوائی نے باکر دے بابے دیرہ دواد بھائیے رو رو گیا دا چاچا اکبر تو باہر آئے ہے کلازا میرے ویکتے گینا نقصانے ہی کیری زینب میں نوکرا زندگی میں نوکرا لگ پھر اکھا اکبر تو بائے ہائے ہے کلازا میرے ویکت گیرا نقصانے ہی کیڑی زینب میرے کافل ویچا اٹھی بین نکالا پہچانے میں نوکرا اکبر تو باہرہ آئے ہے کلازا میرے ویکھت گینا نقصانے ہی کیڑی زینب او میرے کافل ویچا اٹھی بین نکالا پہچان باکر دے بابے دی آوازان یکین ٹیک آسے دی ہائے آنی پئیے تیری کبار تے جھاٹا مہمان چاچا میں کلسا ان بھری آدین کبرات داس غیرت دا سلطان چاچا کربلا کو ولنا زوگائے بھیڑ نال شام ولنا بہوا کھائے صدقہ رنائے باکر دا بابا رو لو گیا دا چاچا کربل تو گھن کے او میں شام تائیں ان قتال میں تھینا ہائے ریا جائے بھین تڑیدہ ہائے برکا لٹ آئے اون نال بلینا بل میں نو کرا کربل تو گھن کے او میں شام تائیں ان قتال میں تھینا ریا ہو جائے بھین تڑیدہ ہائے برکا لٹ آئے اون نال بلنا ریا باکر دے بابے دی آوازاں یہ بے مکنا پھپیاں ہائے بھینی دیا بازار پھر ریا او چاچا میڈا حوصلہ وے تو فضال دا بابا میں ہورتا ہی جینا ہمارا چاچا کربلا کو دولنا زوگا ہے وہ بھیڑی نال شام ولنا بوکھا ہے کمبر عباس ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اور ان کے بعد شاعر الباد غلام عباس صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائیں علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حاضہ ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحفظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہو ارزقاتون وتمتعہو فیہا طویلا مالک اللہ مومنین دا قرب و جوار تم ٹرایا شرف قبولیت شمار فرما الہی امین مالک بانیان دی صفحہ عذاب اچھائی اپنی بارگاہ قبول فرما مالک جتنے مومن بیمارن شفاء کاملہ عاجلہ عطا فرما مالک ملت دے اسیران کو رہائی عطا فرما مالک جتنے حاضر ہیں تمام در رزق وسعت و برکت عطا فرما آخری دعا ہر بندہ کوشش کرے بلند آواز نال آمین آکھے بہت بڑی دعا منگوا میں لگا
مالک اللہ ہادی برحق امام امام زمانہ ولی العصر حجت القائم دے ظہور تعجیل فرما اللہم صلی علی محمد و آل محمد دعاواں دی قبولیت دی خاطر بلند صلوات آغاز مجلس ہے پنجواں تاجدار ولایت دا فرمائندہ جڑا بندہ ساڑے ذکر کھلے دل نال درود بھیجے اللہ دے رزق دے بخت دی عزت چ اضافہ فرمائندہ کوشش کرو بلند صلوات عقل ہووے شعور ہووے میں ایک لمحہ ضائع نہیں کیتا چونکہ وہ ذاکر نہیں ہوندا جڑا وقت شناس نہ ہووے تو جتنا بھائی حکم کیتا اتنا ہی پڑھنا ہے عقل ہووے شعور ہووے نہ بندہ سیداں تو دور ہووے توجہ ہے میرے گراہ سے جس عزادار موجہ سمجھ نہ آئی ہوئے عقل ہووے شعور ہووے نہ بندہ سیداں تو دور ہووے زوارہ دے علی دے منن دی ہی کا شرط پیو دا پتہ ضرور ہووے جنڈے خون چلیے ہاتھ اچھے حیدری صلوات باوال بلند 14 نگاہ دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے صلوات یا سیدنا الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد مل کے صلوات یا سیدنا الصلاۃ والسلام علی وزیرہ و خلیفتہ و ابن امرہ علی ابن ابی طالب امیر المومنین نعرہ حیدری یا علی مشکلم بکشا علی یا علی تو ہے حق دا امام مومن تے منافق دی پہچان الصلاۃ والسلام علی سیدت تسا سمجھیا ہو سی جو تھک پئی ہے تے خاتون دی دھی پردیسی بی بیا دیے میڈا قدم بالا رہت جا آسی حال نگری شام دیویسی روئے دی کڑی گالے بی بی رو رو گیا دیے ہر مرد ہر چوکی اتے تے انج آلیا جرات دکھاسی بی بی آدیے میں لکھ دیواں تو آدیاں نسلاں وچ کوئی بیعت دا نام نجس بھلوے حسین دی مات راضی ہو جی چاچا میں نوکرہ میں ہزار دفعہ کہا رو رو کیا دیے ہر موڑتے ہر چوکی اتے انجا آلی درات دکھاسی میں لکھ دیواں تو آدیاں نسلاں وچ کوئی بیعت دا نام نچس بھلا ہوئے حسین دی مات پڑھ چاچا اللہ دھیاں دے پردے سلامت رکھے جی چاچا میں نوکر آ جتنے واری آکھو رو رو کے وین کر کیا دیے ہر موڑتے ہر چوکی اتے انج آلی جرات دکھاسی بی بی آدیے میں لکھ دیواں تو آدیاں نسلاں وچ کوئی
بدانا بھلو وے حسین دی مات وڑے ترازی ہوئے بڑا ستایا مسلمانہ علی دیاں دیاں کوشش کیتی کرو آنسو اس اکھ چو وسدا ہے جس اکھ تلے سیدہ دا رومال ہوئے ہائے توڑے واسے چون دیئے کوشش کر کیتی کرو مکانے شامل ہو گئے کرو حسین دی مات توڑے ترازی ہو جلدی نال ممبر بھائی دے حوالے کرنا ہے رومن والے لوگوں 1441 میل دا پند کر کے آ کھڑیے شام دے باہروں کربلا دی شیر دل خاکوں پورے 3 دن میریاں سینی نو شام دے باہر کھڑایا نے اللہ درجات بلند فرماوے لے قبلہ ازہر حسن زیدی انہاں دے لفظیں نو پڑھ دے ران دے ہیں 3 دیاں دے بعد رکا لکھی کیا ہے بیمار رکا پڑا رات ود گئی ہے آلی حسین دیکھ فرمین سجاد رات کیوں رونا ہے آواز آئیے اما رکا لکھو ہے علمہ والے عباس دی بھین بازار چٹر دیا ہے اما میں ہاشمیاں میں مر ویسا لاہور آلیوں ایڈے بڑے حوصلے دی مالکائی علی دی دھی پتر دے موڑے تے ہاتھ رکھیا دیئے سجاد کو نے ٹور سکتا میری کنڈ پچھوا بازار جانے میں عباس دی بھین جانا بھلوے حسین دی ماں تو اٹھے ترازی ہوئے بازار جانے میں علی دی دھی جانا 3 دیاں دے بعد اعلان ہوئے پتھر مارو باغی دیاں بہنا بازار آ گئیاں ہے نا ہر کائے اعلان سنائے جویں ہندہ سنائے انج کائے نہیں سنا ہندہ پلنگ تے بیٹھی آئی تڑپ گئی ہے اتبا نامی کنیز آدھی ہے جلدی وانجڑے بازار کہہ دیا ہے دیکھا کتھوں دے بس دینا اللہ گواہ ماتمیوں اتبا دیا میں بازار چاہیاں میں دیٹھا رسی ہی گائی گالڑو ہے نا وڈا قیدی کمر سدھی کریں دائی نکے دیا تلیاں پٹی دیا ہے نا بھلوے حسین دی ماں توڑے ترازی ہوئے ہندہ دی کنیز اتبا دیئے میں دوجہ منظر دیٹھا رسی ہی گنائی رسی ہی گائی گل بہرا ہے نا بڑیاں بیویاں ٹورے نا نکیاں جھڑ پوندیاں بھلوے حسین دی ماں توڑے ترازی ہوئے آخری 4 وین ہندہ دی کنیزہ دیئے میں غش کھا گئیاں جڑا غش جو افاق ہوئے میں جلدی نال ہندہ دے محلے کے واپس آئیاں میں کہا ہندہ تڑا شوہر ظالم ہے ہندہ دیئے کوئی دلیل دے نہیں تا قتل کرا دے سا اس لئے اتبا دیئے اس وڈی کیڑی دلیل ہوئے پہلے قیدیاں دینا میں دے دی رہیاں جڑا پہلے قیدیاں دینا پانی رو دینا پہلا قیدیے جڑا خون رو دے بھلوے حسین دی مات وڈے درازی ہوئے آخری 3 وین جی بابا میں نو کراں رو کیا دیئے میں دیٹھا پہلا قیدیے جڑا خون رو دے اللہ گواہ ماتمیوں سے لے ہندہ دیئے جلدی کرو یزید نو اطلاع دے وہ جڑے قیدیاں ہیں میں انہاں نال ملاقات کرینیاں آخری وین لگ گئیاں کناتا اتبا کرسی چاہیے 2 روایتاں پہلی روایت ہے جو ہندہ قید خانے چ علی دیاں دھیاں نو ملی ہے دوسری روایت ہے جو یزید علیحدہ مکان خالی کرایا ہے اللہ گواہ ماتمیوں اتبا کرسی چاہیے مکان دے دروازے تے رات بیٹھا روندا ہی سجاد ہندہ دیئے 1 منٹ کھڑ میں بیمار نال ہی گل کرنی ہے ہندہ پردے دے اندر ہاتھ ودا کیا دیئے قیدی میرا سلام بیمار دی آواز آئیے ہندہ میرا ہی سلام جگہ سجاد لے جے جپنا نا سنے تڑپ گئی ہندہ دیئے قیدی تو میرا واقف ہے تو میرا نا چاہے قیدی جو منگے میرے ماں آنکھیں تیریاں قیدہ رہا کراواں آنکھیں تن وطن پہنچاواں بیمار دی رات ودیے آواز آئیے ہندہ سی منگڑا لے نہیں زمانہ سڑے دروازے تو مندہ ہندہ تھکنے گئی میں نو ہی گواری سلامات 1 دفعہ نہیں 9 دفعہ ہندہ دا ہاتھ متھے دے آئے ہندہ دیئے قیدی سلام کان سکھ جائے سیدہ
मैं दावत खिताब दे रहा हूँ ज़ाकिर अहले बैत शायर अहले बैत गुलाम अब्बास साहब ज़िक्र मोहम्मद व आले मोहम्मद बयान फरमाएंगे बआवाज़ बुलंद सलवात। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वबिही नस्तईन व सल्लल्लाहु अला मुहम्मदिन व आलिहि तय्यबीन अत्ताहिरीन अल-मासूमीन अल-मुंतखबीन अल-मुंतजबीन व लानल्लाहु अला आदाइहिम अजमाइन मिन यौम अदावतिहिम इला यौमिद्दीन। रब्बि शरह ली सदरी व यस्सिर ली अमरी व अहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। नादे अलीम मज़हर अल-अजाइब ताजिदहु औन अल्लाह का फिन नवाइब कुल्लु हम्मिन व गम्मिन सयंजली बे अली सलावत। दुआ है तुसा तमाम मोमिन मोमिनात दा टोरा बानियान दी पुरखलूस सफ़े मातम विछाई तमाम पढ़ने वाले दी पढ़ाई बमा मैं हकीर दी नौकरी मालिक इबादत शुमार फरमा ले। जितने भी मोमिन मोमिनात ने एक शरई मकासद लैके इस पाक दरबार हाज़र होए हो ज़हरा दा लाल तुहाडे पूरे करके टोरे। एक आखिरी दुआ आमीन ज़रूर आखना। मालिक साडे हकीकी वारिस इमाम ज़माना दे ज़हूर इश्ताजील फरमा। एक सलवात उच्ची आवाज़ में पढ़ो सारे सर। आओ बिस्मिल्लाह खाबर भाई। ये नगीना दिल यज़दा में जड़ा लगता है। बस में हाज़री लवामन कान हाज़र हैं। ये नगीना भजन दिल यज़दा में जड़ा लगता है अर्श बेशीर के कदमों में पड़ा लगता है। थोड़ी सारी तवज्जो करनी है। अर्श बेशीर के कदमों में पड़ा लगता है। उम्मे लैला से अकीदत से कहा उम्मे रबाब तेरा असगर मेरे अकबर से बड़ा लगता है। एक सलवात पढ़ो ऊंची आवाज ना। मोहम्मद हंसते हुए ना होने को होना बना दिया। हंसते हुए ना तुसी मेरे वास्ते नवे हो तो ना मैं तुहाडे वास्ते नवा। तकरीबन अज 10 सफ़र है तो 20 मुहर्रम दी नौकरियां शुरू ने तो थोड़ा थोड़ा बोलोगे तो फिर लुत्फ हो सी। हंसते हुए ना होने को होना बना दिया दश्ते बिला को इसने बिछोना बना दिया। दश्ते बला को इसने बिछोना बना दिया और ये खेलने की उम्र थी इब्ने रबाब की असगर ने मौत को ही खिलौना बना दिया। सलामत रहो जी या अब बात तो शाद रहो। ए 4 सफ़र मजलिस पाक कही भाई कैसर दी ए उस वास्ते मेहनत की है सारी तो फिर 4 सफ़र में मौका नहीं मिलया तो मैं कोशिश की है चलो अज ए मैं अपने भाई की नज़र करता पाया क्योंकि झूले की बरामदगी होंगी है तो तुहाडे वास्ते खसूसी मेहनत की है जी। बिस्मिल्लाह नौकरा मैं तो सफराती दुनिया जाके शबीर सरदार को हाथ जोड़ के पूछा मैं क्या मौला अगर गाजी मौला नू लड़ाना नहीं तो फिर करबला क्यों लैके आए। जड़ा मौला जवाब देता है तवज्जो है सारे दी। सैयद आदा लोग भाईजान मेरे पास देखना लोग शमशीर तबस्सम से ही घायल थे जहां। भाईजान लोग शमशीर तबस्सम से ही घायल थे जहां वहां तोप चलाने की ज़रूरत ही क्या थी। जिनको असगर के तबस्सम ने फना कर डाला उनसे गाजी को लड़ाने की ज़रूरत क्या थी। सलामत रहो जी आबाद व शाद रहो जियो। बिस्मिल्लाह। इस नज़म का उन्वान है बेशीर का झूला। जेड़े जनाबे अली असगर सुनने वास्ते बैठे हो कैसर भाई इस नज़म का उन्वान है बेशीर का झूला। हर हाल में इस्लाम की तकदीर का झूला। हर हाल में इस्लाम की तकदीर का झूला। लावल्द के हर ख्वाब की ताबीर का झूला। शब्बीर के घर वक्त के शब्बीर का झूला। शब्बीर के घर जियो शब्बीर के घर वक्त के शब्बीर का झूला। समझो तो सही क्या इसे तौकीर मिली है। समझो तो सही क्या इसे तौकीर मिली है। इस झूले में सोया हुआ असगर भी अली है। सलामत रहो इंज नहीं या इस झूले में सोया हुआ
असगर भी अली है, मिलते हैं मुझे इसलिए झूले से दिला से। मिलते हैं, पूरी तवज्जो करनी है जी, मिलते हैं, मेहनत देखनी है। मिलते हैं मुझे इस झूले से, मिलते हैं मुझे इसलिए इस झूले से दिला से, बेहतर है ये लकड़ी कहीं मूसा के आसा से। बेहतर है, नहीं तवज्जो नहीं ना करते पे तुसी, बेहतर है ये लकड़ी कहीं मूसा के आसा से, महफूज अकायद रहे वाइज की जफा से। महफूज, आखिरी तवज्जो करनी है जी, पूरी तवज्जो करनी है, आखिरी मिसरे थे। महफूज अकायद रहे वाइज की जफा से, झूले से जो मिलता है वो मांगू मैं खुदा से। झूले से जो मिलता है, या इलिया। बस मैं अपने टाइम ही इंशाल्लाह मैं मुसाहिब मेरे तो बात बहुत बेहतरीन पढ़ने वाले, मैं इंशाल्लाह फ़ज़ाइल तो छोड़ देंगा। मौला अली असगर तैयार किया है, तैयार करके ना ते हुसैन बादशाह फरमाते ने, असगर अगर मैं मैदान च लै जावां फिर बोलोगे? तवज्जो रखनी है जी। असगर मैं मैदान च लै जावां फिर बोलोगे? जनाब अली असगर आते ने, बेदिल का जो दिल है मैं उसी दिल का मकी हूँ। बेदिल का कैसर भाई जो दिल है मैं उसी दिल का मकी हूँ, छोटा हूँ मगर जिसमें शरीयत की जबी हूँ। छोटा हूँ मगर जिसमें शरीयत की जबी हूँ, हद ये है कि अंगुश्ते शहादत का नगी हूँ। हद ये है कि अंगुश्ते शहादत का नगी हूँ, अकबर से नालूदाद तो असगर ही नहीं हूँ। दोवें हाथ बुलंद करके बोलो हैदरी। अकबर से नालूदाद तो असगर ही नहीं हूँ, अकबर से नालूदाद तो असगर ही नहीं हूँ। जिन्हां दियां झोलियां च औलाद कोई नहीं मंग लवे है, इस शेर दा सदका इंशाअल्लाह आउंदे साल झोली आबाद होसी। इस नसर से जनाब अली असगर पे आते हैं, इस नसर से हर नस्ल को इमदाद मिलेगी, माँ को मेरे झूले से औलाद मिलेगी। हाथ बुलंद करो हैदरी। माँ को मेरे झूले से औलाद मिलेगी, जिसे हुसैन की नुसरत का इख्तियार, मेरे आखिरी 6 मिसरे पे पढ़ता जी, जिसे हुसैन की कैसर भाई नुसरत का इख्तियार मिले, नहीं है कोई ज़माने में उसका हम पल्ला। तवज्जो, नहीं है उसका ज़माने में कोई हम पल्ला, समझ कर दश्ते लोहे निजात असगर ने अपने लहू से लिख दिया ला इलाहा इल्लल्लाह। झूले में मुश्किल में आज़ादार का मकसूद है झूला। मुश्किल में आज़ादार का मकसूद है झूला, ताज़ीम का सजदा हो तो मसजूद है झूला। ताज़ीम का बाबा जी सजदा हो तो मसजूद है झूला, कब दिल के अज़ा खाने में महदूद है झूला। कब दिल के भाईजान अज़ा खाने में महदूद है झूला, हर देश के हर शहर में मौजूद है झूला। हर देश के हर शहर में मौजूद है झूला। लड़ लड़ के तुझे कितनी सदी बीत गई है, लड़ लड़ के तुझे कितनी सदी बीत गई है, बेशीर के झूले की शबी जीत गई है। बर मोहम्मद वाले मोहम्मद सल्लल्लाहु। एक दो मजलिस अज़ा के ऐलान समात फरमा लें। 12 सफ़र इसी इमाम बारगाह में बादस नमाज मगरिबैन मजलिस अज़ा होगी, जिससे मुल्क के नामवर ज़ाकिरीन उलमा इकराम खिताब फरमाएंगे। सरकार अलामा अमीन शहीदी साहब खिताब फरमाएंगे। सरकार इलामा फराज हैदर काज़मी साहब खिताब फरमाएंगे और कारियर कसायद ज़ाकिर अहले बैत गुलाम अब्बास रतन साहब खिताब फरमाएंगे। इंशाअल्लाह परसों 12 सफ़र बाद अज़ नमाज मगरिबैन इसी इमाम बारगाह में
मजलिस अज़ा होगी। 17 सफ़र इसी माह बारगाह में बाद अज़ नमाज मगरिबैन मजलिस अज़ा होगी, जिससे कारी अल-क़साइद, ज़ाकिर अहल बैत, ज़वार अली इमरान जाफरी साहब खिताब फरमाएंगे और मुसव्वर गम ज़ाकिर अहल बैत आसर रज़ाक गोंदल साहब खिताब फरमाएंगे और मुल्क भर से मातमी संगतें शरीक पुरसा होंगी। 17 सफ़र बाद अज़ नमाज मगरिबैन। 20 सफ़र इमाम बारगाह जागीर अली अकबर असल गुरु के डेरा भटियाँ सालाना मजलिस होगी। दिन को ठीक 12 बजे ये दिन को मजलिस शुरू होगी, जिससे ज़ाकिर अहल बैत गुलाम अब्बास फरीदका साहब खिताब फरमाएंगे और ज़ाकिर अहल बैत काज़म मुख्तार साहब खिताब फरमाएंगे और कारी अल-क़साइद ज़ाकिर अहल बैत साकब इमरान जाफरी साहब खिताब फरमाएंगे। शिरकत फरमा कर सानी ज़हरा को पुरसा दो। 28 सफ़र बाद अज़ नमाज मगरिबैन इसी इमाम बारगाह में मजलिस अज़ा होगी, जिससे सरकार अलामा गज़नफ़र रज़ा मशदी साहब खिताब फरमाएंगे और कारी अल-क़साइद ज़ाकिर अहल बैत साकब इमरान जाफरी साहब खिताब फरमाएंगे। 28 सफ़र बाद अज़ नमाज मगरिबैन इसी इमाम बारगाह में मजलिस अज़ा होगी। शिरकत फरमा कर सानी ज़हरा को पुरसा दे बवाज़े बुलंद सलावत। अब मैं दावत खिताब दे रहा हूँ ज़ाकिर अहल बैत अली हसन जाफरी आप बेरा ज़िक्र मोहम्मद व आले मोहम्मद बयान फरमाएंगे और उनके फ़ौरन बाद सरकार इलामा इमरान आशिक हैदरिया चकवाल खिताब फरमाएंगे बवाज़े बुलंद सलावत। इल्तमास दुआ बहुजत खुदा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा कुल्ले वलिय्यक अल हुज्जत इब्न अल हसन सलवातुका अलैहि वाला अबाही फ़ी हाज़िहि सातिम व फ़ी कुल्लि सात मिन सातिल इल्म व नहरम वलिय्यम व हफ़िज़म व कायदम व नासिरम व दलीलम व इना हत्ता तुस्किनहु अर्ज़क़तवन व तुमत्तिअहु फ़ीहा तवीला या रब्बा मुहम्मदिन व आले मुहम्मद वअज्जिल फ़रजा आले मुहम्मद रब्बि शरह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। क़ालू सुब्हानका ला इल्मा लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। रब्बि ज़िदनी इल्मन रब्बि ज़िदनी इल्मन रब्बि ज़िदनी इल्मा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आले मुहम्मद वअज्जिल फ़रजा आले मुहम्मद। नारे तकबीर, नारे रिसालत, हाथ उच्चे बुलंद करके नारे हैदरी। हुसैनियत, यजीदियत, अहले बैत दे दुश्मन ते लानत, जड़ा न करे उस ते भी लानत। हिजाज जिक्र पाक शुरू करा जी। अमीर वो है कि जिसके दिल में विलाय हैदर समा गई है। मालिक ताड़े हाथ सलामत रखे। अमीर वो है कि जिसके दिल में विलाय हैदर समा गई है। सैयद अहमद नखाना 12 साल हो गए करीम करबला दी नौकरी ते साइयां ने कलम भी अता किया ते जो कुछ उन्हां दी अता है वो सुनावनी है। दुनियादार कोई बंदा प्रेसिडेंट बन जावे, प्राइम मिनिस्टर बन जावे, CM बन जावे,
چلو میں جاگ دینا کوئی صدر بن جاوے، وزیر اعظم بن جاوے، وزیر اعلیٰ بن جاوے، او ادو تک امیر نہیں جدو تک او دے دل وچ ولائے علی علیہ السلام نہیں۔ دولت نال بندہ امیر نہیں ہوندا، بندہ او امیر ہے جدے دل وچ ولائے علی ابن ابی طالب ہے۔ یا امیر کون ہے؟ امیر وہ ہے کہ جس کے دل میں ولائے حیدر سما گئی ہے۔ امیر وہ ہے کہ جس کے دل میں ولائے حیدر سما گئی ہے۔ کوشش کریں کہ علی حسن جعفری نال نہ بولیں۔ علی حسن جعفری دے جملے پاور ہوئی تے دل چیر کے سینہ تھیلی تے آ کے علی علی نہ کرے وقت پتول دے پاک پتران دی نوکری دا فائدہ کوئی نہیں۔ میں پیدا امیر وہ ہے کہ جس کے دل میں ولائے حیدر سما گئی ہے۔ فرج سے لے کے عرش اولا تک، فرج سے لے کے عرش اولا تک وہ جس کے دل کی صدا گئی ہے۔ فرج سے لے کے عرش اولا تک وہ جس کے دل کی صدا گئی ہے۔ بشر تو کیا ہے، ملک بھی اس کے غلام بن کے جیئیں گے حسن۔ اور زندگانی میں جس بشر کو زارا کی مل دعا گئی، انہیں ہاتھ اچھے نعرے حیدری۔ زندگانی میں جس بشر کو زہرا کی مل دعا گئی ہے وہ بندہ امیر ہے۔ کون زارا؟ توحید و رسالت کی پہچان بطول ہے۔ توحید و رسالت کی پہچان بطول ہے۔ میں نے ممبر رسول دی قسم ہے 12 سال نوکری بھی کیتی ہے، انہاں کو پنے ہیں تے نال اپنی سٹڈی بھی جاری رکھی ہے۔ میں اس وقت ایم فل کر رہا ہوں اور سرگودا دے وچ یونیورسٹی چ لیکچر آ رہے ہیں، پھر اس تو بعد ایم فل تے ہن مالک دی کرم نواز ہوئی تے ایڈوکیٹ بھی بنا تے وکیل آل محمد اینج نہیں بننا، پہلے دنیا داری دا وکیل بن کے تے پھر بننا ہے۔ کون زارا؟ توحید و رسالت کی پہچان بطول ہے۔ توحید و رسالت کی پہچان بطول ہے اور محمد و خدیجہ کی جان بطول ہیں۔ میں اپنے عقیدے نال پڑھنا ہے، تو اپنے عقیدے نال سننا ہے۔ توحید و رسالت کی، بسم اللہ جی، توحید و رسالت کی پہچان بطول ہیں اور محمد و خدیجہ کی جان بطول ہیں۔ میں مقام فاطمہ کو کیسے کروں رقم، جس جس جگہ خدا ہے وہاں بطول ہے۔ جس جس جگہ خدا ہے وہاں بطول ہے۔ تسی کنجوسی نہیں کیتی تو پھر میں بھی کنجوسی نہیں کرتا۔ کون زارا؟ جیسے عالم میں وہ کبریا ایک ہے۔ ہن اے جڑی اگلی سطر ہے، میں ممبر رسول دی قسم اگر پورا پنڈال کھڑا ہو کے داد دے داد گھٹے، پورا لاہور داد دے داد گھٹے، پورا پنجاب داد دے داد گھٹے، پوری کائنات کھڑی ہو کے بی بی بطول قرضہ سمجھ کے کھڑی ہو کے داد دے داد گھٹے۔ جڑا جملہ میں پڑھنے میں پیدا، جیسے عالم میں وہ کبریا ایک ہے، جیسے عالم میں وہ کبریا ایک ہے، جیسے عالم میں وہ کبریا ایک ہے، ایسے کائنات میں زہرا ایک ہے۔ جیسے عالم میں وہ کبریا ایک ہے، ایسے کائنات میں زہرا ایک ہے، جس کی عصمت کا زندہ ہے قرآن گواہ، عابدہ طیبہ راضیہ ایک ہے۔ اٹھ کے کرتے تھے تعظیم جس کی نبی، اٹھ کے کرتے تھے تعظیم جس کی نبی، بیٹیاں لاکھ ہوں سیدہ ایک۔ صلوات سارے حضرات باواز بلند تلاوت فرماؤ۔ میرے بھائی بھی آگے، بس انہی کا آنا میرا جانا ہے، میں زیادہ دیر زحمت نہیں دینی۔ ایک صلوات کھندہ پیشانی نال ہور پرو۔ انج نہیں صلوات سارے نے یاد ہے، جی میں یاد ہے انج سونی پرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن
الحمد للہ رب العالمین صلوات تو وسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات چھٹی قید شریف قبیلے دی بس میں خطبہ توضیح نہیں کی تھی کیونکہ میرا دامن وقت کی گنجائش نہیں. پہلا لفظ آکھا ہے چھٹی قید شریف قبیلے دی. ایک لفظ اور آدھا چھٹی قید علی دیاں دیاں سونی قدر کیتی. جملہ ہو رہا دا چھٹی قید سجاد دیاں پھوپھیاں دی. جائے میں آکھاں چھٹی قید حسین دیاں بھیڑی دی. تے بہو مدت طویل دے بعد ودا ول ول گردہ جین دیاں حکومتاں واد ونجے تعداد. کیڑے ویلے دا بند پڑیا ہے آدھ منٹ دی توجیہ کرے نا بند ہر بندہ سمجھ ویسی کیڑے ویلے دا پڑیا ہے. آدھ رات دا ویلہ ہے ایک کمینہ سپاہی ہے جڑا زندان دے وچ آیا ہے. تینڈے تمنڈے چوتھے امام دے زنجیر ہلائے زنجیر ہلا کیا دے حسین دا زخمی بچڑا تائے کو یزید نے صدائے. اٹھن میرے امام سیدہ دے باکر جی بابا جلدی کر میرے نال تائے دربار پیشی توجنا ہے. باکر مولا اٹھن آدھن بابا پیشیاں دینو ہونیاں. سیدہ دے باکر اساں بے وطن آئے اساں بے وارث آئے. بے وارثاں دے کیڑے ٹائم ہوندن کمینے جڑے ویلے بلاون ونجنا پوندا ہے. دوہاں پیو پتر اٹھن تر دے آندن سید دی آواز آندی باکر آج آرام دے نال ٹریں متاں کڑی دے نال کڑی لگے. اور جڑی پھرا دی نسل نظام نہ بن کے آئی ہوں دیا کھل گئی سن دربار چمنیاں تو منع کرے سی. دوئے پیو پتر ٹر دے آندن ممبر رسول دی قسم ہے. آلیا پہلے دروازے تے کھڑی آئی رو کے آدھی آئی سجاد کن تیار ہے. آخری جملے سجاد کن تیار ہے. رونے میرے مولا وے کے آدھن پھوپھی اممہ پیشی دا نام ہے. آلیا زندان تے متھا مارے ہے. آلیا زندان تے متھا مار کے آدھن سجاد میری ماں نے تھا واپس والواند ہو سکتا ہے یزید تنو دربارت بلا کے قتل کرے. سجاد انگلیاں امامت راز کی دیان رو کے آدھر پھوپھی اممہ انہا انگلیاں چویک یزید میرا قاتل. اممہ میں دربار ونجنے کمینے دربار بلائے بی بی دکھا وین کیتا ہے وین کر کے آدھی میں پھران آل وعدہ